السلام علیکم میرے ببر شیرو، کی حال چال اے؟ ٹھیک او؟ جناب، اسی باہر نکلے آں تے آندھی تیز ہو چکی اے تے باہر نکلے آں پیلیاں دی طرف، اور ہوا the pressure بہت زیادہ وے۔ اور ایہہ دیکھ سکدے او تسی کہ کس قدر درخت جیہڑے نیں نا، اوہ آندھی دے نال جھومن ڈئے نیں، اور بہت سپیڈ جیہنوں کہندے نیں نا، اوہ آندھی دی چلن ڈئی اے۔ تے آواز چیک کرو، آواز چیک کرو۔ تقریباً اک ماہ توں ہواواں دا جیہڑا اے نا، ایہہ دباؤ چلن ڈیا وے۔ او گر گئے، او گر گئے، او گر گئے یار۔ اینی تیز ہوا کہ جناب کھلونا جیہڑا نا بڑا مشکل اے۔ تے اوہ یار درخت نوں جیہڑا نا اوہ پھڑ لئی اے، کیونکہ ہوا بہت تیز چلن ڈئی اے۔ ہاں۔ او یار، چلو جی، ہن چلنے آں اسی ڈیرے دی طرف تے اوتھے جا کے امب جیہڑے دیسی نا، اوہ اکٹھے اسی کرنے آں۔ لو جی، اسی ڈیرے تے پہنچ گئے آں تے دیکھ سکدے او جتھے اساں دیسی امب دے جیہڑے درخت لگائے نیں نا، ایہناں دا کافی پھل جیہڑا نا، ایہہ نیچے گر گیا۔ تے ایہہ پھل نوں اسی اکٹھیاں کراں گے تے اکٹھا کر کے جناب، تے اسی ایہنوں اک جگہ تے رکھاں گے۔ تے ہن اسی ایہدا پھل لے کے تے چلنے آں جناب، تے ایہنوں الگ الگ کراں گے۔ ایہنوں سب توں پہلاں اسی پاواں گے توڑے دے وچ، تے اس توں بعد جیہڑے چارپائی تے امب پئے نیں، ایہناں نوں کراں گے الگ الگ۔ چھوٹے امباں نوں اک طرف کراں گے تے بڑے امباں نوں جیہڑے نا، اسی اک طرف کراں گے۔ چھوٹے اور بڑے امباں دا فائدہ ہوندا اے کہ جیہڑے چھوٹے امب نیں، اوہناں دا اچار جیہڑا نا اوہ پایا جائے گا، تے جیہڑے بڑے امب نیں، اوہ اسی دوستاں نوں تحفہ جیہڑا نا اوہ دے داں گے۔ تے ہن اسی چلنے آں جناب، ہور امب جیہڑے نا اس بالٹی دی مدد نال اسی اکٹھے کرنے آں۔ بہت سارا پھل جیہڑا نا اوہ آندھی دے نال، اس طوفان دے نال نیچے گر گیا اے، اور ایہنوں اکٹھا کرنا وی جیہڑا نا بہت مشکل اے، کیونکہ آندھی دے نال دور دور جیہڑے نا اوہ امب جیہڑے نیں نا اوہ چلے جاندے نیں۔ تے دیکھ سکدے او جی، نیچے بہت زیادہ پھل جیہڑا نا ایہہ ضائع ہو گیا۔ اگر ایہی پھل درختاں دے اپر رہندا تے ایہنے اچھی طرح پکنا سی، تے فیر ایہنوں جناب مسالہ لگا کے تے ایہنوں تیار کیتا جانا سی۔ کس قدر جگہ جگہ تے جیہڑے نیں نا اوہ امب پئے نیں۔ یار، اینا پھل جیہڑا نا اوہ ضائع ہو گیا۔ اس طرف دیکھ سکدے او جی، کافی جیہڑے امب نیں نا اوہ اکٹھے ہو گئے نیں، اور ایہہ دیکھ سکدے او میری بالٹی دے وچ کافی امب نیں، تے اینا کر پھل اپر لگا اے کہ گردا ای جان ڈیا۔ ایہہ جناب، اسی ہور جیہڑے اکٹھے کرنے پھل۔ اس طرف دیکھ سکدے او جی، کافی اپر توں جیہڑے نیں نا امب نیچے گرے نیں۔ اینا کر پھل ضائع ہو گیا جی۔ چند دن پہلاں وی کافی پھل جیہڑا سی اوہ ضائع ہو گیا سی۔ او یار، ہوا نے تے جیہڑا نا تباہی مچا چھڈی۔ آ لے یار، ایہہ پھڑ، اودھر جا کے تے رکھ۔ شاباش، شاباش۔ ایہہ وی وچ پا لا نا۔ ٹھیک اے، لے جا، لے جا، شاباش اودھر۔ ایہہ دیکھ سکدے او جی، اپر ساڈے جیہڑے بوٹے نیں نا، ایہناں دے اتے کنا پھل جیہڑا ہجے وی لگا اے، اور کافی پھل جیہڑا نا ایہہ گر چکیا وے۔ تے اللہ پاک جی اپنا فضل کرے، اپنا کرم کرے جی۔ تے ایہہ جناب ساڈے ڈیرے دا خوبصورت منظر۔ ڈیرے دے اپر جانور جیہڑے نیں اوہ بنھے نیں، جانور چارہ کھا رہے نیں، شام دا وقت ہو چکیا اے۔ تے اس طرف بکریاں لے جائیاں جا رہیاں نیں گھر دی طرف، کیونکہ شام دا وقت ہو گیا تے بکریاں نوں چارہ کھوا کے تے بھائی جان ہونی جیہڑے نیں نا، اوہ گھر دی طرف لے کے جان ڈئے نیں۔ ایہدے نال ہی جی میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔